دے ہلاکت اسباب میں تشالی چشبہ دے انسان دے وجود یوا وڑی کی غند ٹکڑا دو یو وڑی کا عزدہ وڑی کا اندام دا دے انسان پو وجود شے خو لیکن کرنمے آزیوتے دی کرشمے آزیوتے دی نقصانات آزیوت دی میں پرین نقصانات تا تشالی چی نبی علیہ السلام مبارک فرمائی چی کین سڑی دی دوے شہمو تا زمانت روکی نو دل سڑی تا دی جنت زمانت زور کون جنت خوشخبری زور کون جنت باور دل سڑی تا زور کون چی دل صدا سڑی ہوئی جنت تسی چی وا جبوا وی وا شرمگاوا بہرحال حلقت اسباب میں تشالی ہوئی دی کمیابی اسباب تغیجون سیئے چه جبا سمرا بہترین شایدہ جبا بندی دے اللہ نوم غستشی جبا دا یو دمرا بہترین عزدہ اندام دا چه پدے بندی تلاوت قرآن کریم کے جی پدے بندی دے اللہ وحدانیت بیانے جی پدے بندی استغفار بیانے جی پدے بندی دے محمد رسول اللہ درود پاک ویشی پدے بندی اموئی زمان قال اللہ قال الرسول ویشی پدا جبا بندے اموئی زمانے امر بالمعروف و نہی عن المنکر کی جی دے بدنا منی قول و شیطر بلل کی جی پدا جب سرا دوے مسلمون مابین شی صلح کی جی پدے جب سرا اموئی زمانے ڈیڑھ فوائد دی چاگہ انسان تا اللہ پاک ورکئی نو لہذا اتغی جب قدر پچار دا اتغی جب احترام پچار دا و احترامی دادا چی دا جب پدا سے انداز بند استعمال کے چی سبو تو دے پورا دے پکڑ سریا نگر سے جی حضرت عمر فاروق رضی اللہ غالباً خپل شبانی ہولیے وی تو دے وجہ وڈیر خلق جہنم تسی تو لہذا دے وجہ دے جمع دے غلط استعمالنا رکتام پچار دا وہ دے جمع صحیح استعمال امو عزت من سڑائی جنت طبیعی دے جنت خوشخبری دو دے جنت زرد ایک انسان دے پورا چکیم سڑائی دا خپل شبہ دے اللہ دے رسول اطاعت مطابق استعمال کی اللہ دا مشتو سے تب دے بندے عمل کولے توفیق نصیب کی وآخر دعوانا ان الحمد